ٹھاک، توں سنا؟ ٹھیک ٹھاک۔ سنیا شادی ہو گئی؟ ہاں، شادی کرائی بیٹھا۔ مبارک ہووی۔ مبارک، خیر مبارک۔ توں کے سوانی نوں پالش لائی ودا؟ اسے پر کدی اللہ ساڈی سنسی تے ساڈی شادی ہو ویسی۔ اچھا، چلو اللہ قبول۔ جی ہاں۔ ہور سنا؟ ہور ٹھیک ٹھاک۔ ہو تاں گئی ہے نا؟ ہاں، ہو گئی ہے۔ ہاں، سوانی اندر بیٹھی ہے۔ شادی ہو گئی ہے۔ توں سنا، شادی تے کوئی نہ آیا؟ انج یار، ٹائم نہیں لگا۔ چلو، ہو گئی شادی۔ ہو تاں گئی ہے نا؟ ہو گئی، ہو گئی، دس لکھ کے دیواں تینوں؟ شادی ہو گئی میری۔ مبارک ہووی مڑ تاں۔ خیر مبارک، مڑ میں مبارک دین تے بیٹھا، ہو گئی شادی میری۔ بڑا دکھ لگدا پیا، اللہ ساڈی نہیں پیا سندا۔ سن لیسی اللہ تعالیٰ، سن جیویں ساڈی سنی گئی۔ میری تاں منینا اک۔ ہاں۔ آ یار ہی میں دے چا۔ اچھا۔ تے اے سوانی میں چا دے تے توں نویں پرنی۔ جی میری شادی ہوئی مسے، او وی تیں تے دیواں۔ اگے مسے منتاں ترلے نال لئی اے میں، او وی انچ دیواں۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ تے توں وی پرنی گیا؟ ہور، دے دتی دی نہ دیونی آئی۔ دیون والے نوں شرم وی نہ آیا، توں پرنیون والا بندہ کیہڑا سوہنا۔ ویکھ تے سہی، انہاں دے دتی مینوں۔ بھرجائی کتھے، میں ویکھ لئی۔ بھرجائی نوں بعد ملنی، پہلے میں تے مل لا۔ بھرجائی۔ بڑیا پہلے کاشا اونوں میں دیون تاں دے۔ او میں چ دے، میں نہیں بیٹھا۔ تینوں کس توں دیونی، اونوں دیونی ہے تے۔ میں دے نا، میں تے پرنے آخر۔ کوئی منہ لگنی دی مینوں ہی۔ کوئی دعوت شعوت ہی ساڈی رکھ۔ دعوت الٹا میری رکھو تسی، میری شادی ہوئی ہے۔ توں پرنی گیا؟ ہور؟ اے اسی پرنیون آئی۔ مینوں چیتا آ گیا ہے۔ ہاں۔ سندا پیا، ہٹ کے سے تو آیا۔ دیسی مرغا تے دیسی مٹھیائی، دیسی گھیو دی۔ اچھا۔ ہاں، تے بیلی ہوری وی آمدے پئے۔ کی ہویا یا؟ مٹھیائی توں ڈر پیا کہ مرغے توں ڈر پیا؟ دیسی مرغا تاں میں آپ کدے نہیں کھادا، پوری زندگی ہو گئی۔ اوئے، اساں تاں مڑ کھاونا نہ، راتی تینوں سوان دیونا نہ۔ کی میرے نال پیش ہے؟ او پرنیا تے کوئی نوں مرغا دیسی کھواونا تے مٹھیائی۔ ہاں، کھوا لینا۔ ہاں؟ میں انہاں نوں ہی لئی آونا، راتی نہ تینوں سوان دیونا، نہ کجھ۔ مٹھیائی وی دیسی گھیو دی تے مرغا ہی دیسی کھاونا۔ چنگا تاں میں پرنیا، جپ تے پے گئے پرنی کے میں تاں۔ تے مڑ اسی کے کریے، اساں تاں ہن مڑ کھاون ہویا پرنیا جو اے بھرا تے او نال بندے میرے وی ہن، او ممتاز ہوری تے صابر ہوری، انہاں ہی آونا شور کوٹو۔ صابر نوں جاننا ہے؟ ہاں، جاننا۔ آ نکے جے قد دا ہے۔ ہاں۔ جی میں صحیح اور مان تو ودھ۔ ٹھیک ہے، بات مڑ اسی آمدے پئے ہاں، ہاں؟ ہاں، آ جا۔ میں جپ تے پے گیا۔ تے 15-20 بندے لے آمسی۔ تے میں کتھوں مرغا پکاواں؟ اگے میں تے قرضے ڈبیا پیا، مسے قرضہ چا کے تے میں اپنی شادی کیتی ہے۔ تے ہن مڑ مرغا پکدا پیا۔ میں جانا دادی 420 دے، اوہدے کول جا کے کوئی مشورہ لینا۔ اے تے میرے گاٹے فٹ ہو گئے۔ جانا میں ہنے۔ وے نایاب، وے میرا پتر گلاب۔ اصل تیرا ناں انہاں ماں پیو رکھیا نایاب، میں تاں تینوں ناب سدینی ہاں۔ چل اے، دعا منگ۔ میں دیندی ہونی آں مشورے مل دے۔ کوئی مشورے والا آ جاوے، کوئی ڈھڈ دی پیڑ والا آ جاوے، کوئی سر دی پیڑ والا آ جاوے، کوئی منہ دی پیڑ والا آ جاوے۔ ہائے ہائے ہائے، ڈھڈ بلا پئی۔ حرام صحیح۔ ہائے، اے کھیڈدا رہی اوتھے توں بنٹے بنا کے۔ حرام دیا نہ کھوویں آ، میں ایہدے تے جا کے بناونی آ شکنجی۔ مڑ ہسنے نہیں۔ تے آ، چلو میں دوائی بنا کے دیتا چا۔ او دادی، نیمبو ہے نہیں؟ تے میں وی تاں اوہے ویندی بیٹھی ہاں۔ ہائے ہائے، ہائے ہائے۔ آ وے، آ تاں کوئی سجا سجا پرنے ہوئے۔ اے کوئی گاہک ہے؟ ہاں؟ کوئی پیڑ والا لگدی۔ بھاویں تے ڈھڈ ڈھڈ پیڑ۔ خیر تے میتھوں بھلی تاں نہیں ہو پا گیا؟ بولی نہیں پیا، میں تہاڈے کول آیا، میں نواں نواں پرنیا۔ دوا کریں دے ماں۔ مر گیا۔ ہائے، ہائے، ہائے۔ نواں نواں پرنے؟ ہاں، نواں نواں پرنیا، ہفتہ ہو گیا۔ اچھا۔ تے میں پرنیج گیا تے میرے کول جیہڑے چھوہر آندے نیں، دوست ساتھی۔ اچھا۔ انہاں تاں مینوں گھٹ گھٹ کے مار۔ کدی آ کے جپھیاں پیندے نیں، کدی آ کے کریندے نیں۔ میں انہاں توں بڑا تنگ آں۔ کدی آ کے آہندے نیں سانوں ککڑ پکا دے، کدی آہندے نیں سانوں کچھ کھوا۔ میں تے کھوا کھوا کے تے ویہلا ہو گیا۔ ہن توں ساڈے ول کیویں آیا؟ میں آیا، میں سنیا میں کہ دادی کوئی مشورے وغیرہ دیندی ہے، کوئی مشورہ لے آواں بھئی، نہ تاں میں کی کراں؟ مشورے دینی آں مول دے۔ مشورے مول دے وکدے پئے نیں اج کل۔ مول دے مشورے دینی آں، اوہو جیہا مشورہ دیواں، ایہو جیہا مشورہ دیواں، جیہڑا تینوں فائدہ دیوے۔ گل سدھی تے سیم۔ میں آں ڈھڈ دی ہولی۔ مشورہ تاں دینی آں جے ڈھڈ بھریوے تاں۔ ہتھی دے مشورہ لائے۔ تے جیہڑے تینوں میں گھٹ گھٹ کے ملدے نا، ایں نہیں تے مبارکاں دیندے تے آہندن ٹٹیاں گھدے۔ انہاں نوں آپ نوں ٹٹیاں پے ونجے۔ آپ جیہڑا نا او ہووے، انہاں دے نال او ہووے جیہڑی چوڑیاں گو نال۔ مشورہ تینوں میں ایہو جیہا دیساں۔ کائی بلا مینوں دے۔ وے کاکا۔ جی۔ وے مانگیا دے کولوں۔ ہائے ہائے۔ کتنے چاہیدے نیں پیسے؟ اے تاں دادی مینوں آپ بھکھا لگدا اے۔ توں انج کر، مینوں روپیہ 500 ہک دے تے 150 ہک دے۔ اے کتنے بن گئے؟ پتہ نہیں ودھے وی ہن کہ کوئی نہ۔ نہیں ودھے تو اٹھ جا، میری منجی توں اٹھ جا، میں او مٹھائیاں کھوا کھوا کے جیباں ویہلیاں ہوئیاں پئیاں۔ کوئی نہ۔ ہائے ہائے، بھکھے ننگے ٹر پمدن گھروں مول دے مشورے لوے۔ البتہ ہن گل بن ویسی۔ ایہو ودھے ہن جیہڑے تینوں دے چھڈے۔ ہن میں گھر تینوں میں دینی آں دوائی۔ ہائے۔ سر نوں چڑھ ویسی اے۔ نواں نواں پرنیا تیری بلا۔ اے تیریاں تاں اکھیں وی ڈرون آندا ہے۔ ہائے ہائے، خطرناک۔ پراں منہ کر۔ ہائے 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 ہائے۔ اس چوں کی کڈھو اے؟ جن۔ مینوں تے جن توں بہوں ڈر لگدا۔ تے اپنا رولا نہ مکاونا۔ اے تیرا منہ ہے پرانے گھر، مڑ میں دساں، کلبوت۔ اور چونڈی کا، پہلے اتھے کھلو۔ تینوں دوئی دوائی لاواں۔ کھلو، اتھے کھلو۔ اے دوائی تیرے اُتے اثر نہ ہون دیسی، اس جیہڑا دوائی دا۔ کی شے دی دوائی ہے؟ اینگن مینگن تلی تلینگن۔ اے دوائی ہے، اے لے۔ ایتھے مک، ہوا نہ لگے نوں ہوا۔ اے ہن اپنے پنڈے تے مار ایتھے کھلو کے۔ چنگی طرح۔ ہن انہاں نوں آکھی تینوں آ کے ملے۔ ہن جیہڑا تینوں آ کے ملے نا، ہائے ہائے، او لوکاں دے ملن توں مجبور ہو ویسیں۔ ہر مجبور ہو ویسیں۔ چکھنا چور، ہر شے دور، ہر بلا دور، نکل چور، نکل ونج اتھوں۔ جا، انتظار کر، جا، جا، جا۔ سلام۔ دعوت شعوت ساڈی پکا رکھی۔ ہاں، دعوت پکی پئی ہوندے۔ ساڈی چنگی دعوت۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ٹھیک آ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بہو، تہاڈی واسطے دعوت پکی پئی اندر۔ دعوت تہاڈی۔ پریڑے تو ہو جاؤ گے۔